گل سن میری، دوستی تے یاری دی قیمت 50 لکھ اے۔ تے فیر جیہڑا ہویا، سارا پنڈ ای رویا۔ جگا شہر دے وچ اک چھوٹا جیہا ہوٹل چلاندا اے تے اوہدا یار سوہنے نوں نا کینیڈا جان واسطے 5 لکھ روپئیے دی ضرورت پے گئی۔ تے سوہنا اپنے یار جگے نوں کہندا اے کہ یار جگیا، اج ویزے دا آخری دن اے تے اپنی دتی ہوئی گل زبان توں بھلیں نہ۔ تے جگا فیر اوہنوں کہندا اے، ایہہ لے پھڑ 5 لکھ روپیہ تے یاد رکھیں، اوکھے ویلے کم آویں گا۔ سوہنا کینیڈا دے وچ چلا جاندا اے تے 7 سال گزر جاندے آ تے کوئی فون، کوئی چٹھی نہیں آندی۔ تے مگروں جیہڑا جگا ہوندا اے، اوہدے کچھ حالات خراب، کاروبار خراب ہو جاندا، ہوٹل نوں اگ لگ جاندی اے، سڑ جاندی ہر چیز، اوہدے تے قرضہ چڑھ جاندا۔ جدوں قرضہ چڑھ جاندا اے نا، جدوں قرضہ چڑھ جاندا اے، بینک والے اوہدا گھر وی، ہوٹل وی قرق کرن واسطے آ جاندے آ۔ جدوں قرق کرن واسطے آ جاندے آ تے جگا سوہنے نوں فون کردا اے تے اگوں فون چک کے سوہنا بولدا اے کہ کیہڑا جگا، کون جگا؟ میں تے یار بھل گیا سی تینوں، تے مینوں معاف کریں، مینوں یاد نہیں رہیا۔ اوہ جدوں فون کٹدا اے تے پنڈ سارے نوں پتہ لگدا اے تے پنڈ پنچایت لاندی اے کہ تینوں اوہدے گھر دا کوئی سامان دے دینے آں، جیہدے وچ تیرے 5 لکھ روپیہ پورا ہو جائے۔ تے جگا کہندا اے کہ نہیں، مینوں ایہہ دتی ہوئی زبان جیہڑی آ سوہنے دی، میں اوہدے تے کچھ وی نہیں کرنا، نہ مینوں اوہدا کوئی سامان چاہیدا۔ اینی دیر ہوندی اے تے پنچایت دے وچ اک کالے کوٹ والا بندہ آندا اے۔ اوہ آن کے پچھدا اے کہ جگا کیہندا ناں؟ جدوں جگے نوں ملدا اے، ہتھ ملاندا اے تے اودوں کہندا اے کہ آہ بھائی سوہنے ہونیاں ولوں تہانوں چیک اے 50 لکھ روپئیے دا، تے تسی اپنے معاملہ ٹھیک کرو۔ تے نال اک چٹھی آندی۔ جدوں چٹھی پڑھدا جگا تے اوہدے تے لکھیا ہوندا اے کہ سوہنے دی 3 مہینے پہلاں موت ہو گئی اے، جیہدے چ آخری وصیت تے ایہہ چیک دا لکھیا سیگا کہ تہاڈے تک پہنچاؤنا۔ تے جگا اوہدی تصویر دے اگے بہہ کے رون لگ پیندا، اوہدی چٹھی دے اگے بہہ کے رون لگ پیندا کہ یار، توں جیوندا اک واری ملدا تے سہی، پیسیاں دی نہیں سی لوڑ، صرف گل کیتی ہوئی زبان پکی جیہڑی توں نبھا گیا، اوہدی لوڑ سی۔ تے توں گل ساڈی نبھا گیا۔ تے گل کرن دا مقصد ایہہ آ کہ بندے جیہڑے گل دے ہوندے آ، زبان دے پکے ہوندے آ نا، اوہ مر کے وی اپنی گل جیہڑی آ نبھا جاندے آ۔